پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر بھارت دا اندرونی معاملہ کسی بھی صورت وچ نہیں ہے، بلکہ اقوام متحدہ دی سلامتی کونسل دے ایجنڈے دے اتے سب دے چروکنا ایک بین الاقوامی تنازع ہے۔ بھارتی سپریم کورٹ دا جانبدارانہ، یک طرفہ اور بدنیتی دے اتے مبنی فیصلہ اس حقیقت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکدا کہ بھارت مقبوضہ جموں کشمیر دے بین الاقوامی طور دے اتے تسلیم کیتے ہوئے متنازع علاقے دے اتے قابض ہے۔ بھارتی سپریم کورٹ سن مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت دے غیر قانونی اور غاصبانہ قبضے کو صحیح ثابت کرنے دے واسطے ہمیشہ ایک آلے دے طور دے اتے کام کیتا ہے۔ بھارتی سپریم کورٹ کو جموں کشمیر دی بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتی گئی متنازع حیثیت دی قانونی حیت دا فیصلہ کرنے دا کوئی بھی حق حاصل نہیں ہے۔ مودی حکومت کی طرف سے 5 اگست 2019 اور اس کے بعد تھی غیر قانونی اور غیر آئینی اقدامات اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزیاں ہیں۔ بھارت اقوام متحدہ دی قرارداداں دے مطابق کشمیری عوام دے اپنے مستقبل دا فیصلہ کرنے دے حق کو کانڈ پیچھے سٹ رہا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سخت خلاف ورزیاں تے توجہ ہٹانے دے واسطے سراسر جھوٹ اور بدنیتی دے اتے مبنی پالیسی دے اتے انحصار کر رہا ہے۔ بھارت تحق خود ارادیت تے انکار تنازع کشمیر دی بنیادی وجہ ہے۔ مسئلہ کشمیر دا حتمی حل اقوام متحدہ دی قرارداداں دے وچ موجود ہے اور اقوام متحدہ دی قرارداداں وچ مسئلہ کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دی سرپرستی وچ استصواب رائے دا مطالبہ بھی موجود ہے۔ دنیا دی خاموشی سن بھارت کو جنوبی ایشیا وچ اپنے تسلط پسندانہ عزائم کو آگے بڑھانے دا حوصلہ دیتا ہے۔ اقوام متحدہ کشمیری عوام دے حق خود ارادیت تے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرے۔ بھارتی سپریم کورٹ تے متعصبانہ اور یک طرفہ فیصلے کے باوجود کشمیری عوام اپنی لازوال اور لکھاں قربانیاں تے مزین جدوجہد آزادی جاری رکھنے دے واسطے پرعزم ہیں۔ آج بھی مقبوضہ جموں کشمیر وچ قربانیاں دا نہ ختم ہونے والا سلسلہ جاری ہے، جس تے کشمیریاں دے عزم و حوصلہ دا بخوبی اندازہ لایا جا سکتا ہے کہ وہ اپنے مادر وطن کو بھارت تے ناپاک وجود تھے آزاد کرانے وچ اپنی جدوجہد جاری اور ساری رکھی۔